او خالق ہونے چ بے مثال اے مخلوق ہونے چ بے مثال او لازوال اے لازوال او خدا اے مصطفیٰ او دیندے اے منگ دے جرا منگ دے مصطفیٰ ہوں دے جرا دیندے آخو خدا ہوں دے اور توجہ فرما او خالق کے اے مخلوق کے ادھا ایک انداز پڑھن دا ڈھیر سارے پڑھے لکھے لوگ بیٹھن ذہین لوگ بیٹھن چھوڑتن او خالق کے اے مخلوق کے او مالک کے اے مملوک کے او رازق کے اے مرزوق کے اے عاشق کے او معشوق کے اے محب پہ او محبوب پہ اے وی خوب پہ او وی خوب پہ اے ساجد دے او مسجود دے اے شاہد دے او مشہود دے اے عابد دے او معبود دے رب اکبر دا اے مقصود دے لم یولد دے اے معلود دے اے حامد دے او محمود دے اے طالب او مطلوب دے اے وی خوب دے او وی خوب دے او محمود دے اے احمد دے او بے جد دے ایندی جد دے او تا اللہ احد سمد دے او دا عرش ایندی زد دے نافیا کچھ تو قامت قد دے او لا حد دے ایندی حد دے رب تو گھٹے سب تو ود دے توجہ ہے نا مارکا اللہ تو خوش سبحان محبت والی ذات اللہ فی قبول فرماوے اونچا بولو نا سبحان اللہ اور ایک طرح پتہ لانگے تو سب بالکل جناب اعلیٰ شائستہ غف توجہ کرتے باسو یہ میں سنہیں نبی دی شانی تو کو سنوے نا مرکہ بیٹھو نا آنکھو سارا نبی زندہ باد اونچا کہہ دے نا سبحان اللہ ادھے بغیر گزارا نہیں ساکو کائنات جرہ رزق مل دے صحیح دے صدقے مل دے یہ مہمیاں اے اللہ سے فرمائے سیارے ستارے حجرو شجر برگو سمر خوشتر تمام چیزاں جتنی اللہ سے فرمائیں میں پہلے نہیں بنایا پہلے آمنہ دلال دا نا ہا اچھا بولو نا سبحان اللہ اور توجہ فرماؤ عرض کر رہا ہم پیدا آجاں عرض و سما نہ توت میں نہ ہو ہوا نہ کوئی بشر نہ کوئی صدا کمنی بدل نہ میت بھا گم نام ہا بس لا الہ نہ کوئی جفا نہ کوئی وفا نہ مانگ پن نہ کوئی عطا نہ دیکھ کوئی نہ کوئی عطا تری جانا ہا وط کوئی بیا قسم خدا کیا ابتدا کیا انتہا مقدی مکا نہ وہ نشان نہ پار دے اروار دا پہلے ہنا سرکار دا نعرہ تکبیر ہاتھ پر کرتے دو نعرہ تکبیر نعرہ تکبیر شان محمد مصطفیٰ شان توجہ فرماؤ مرکا تخلیق دے بندرے دل پر دی رب محفل آپ سجائی بیٹھے ذرا اونچا کہو نا سبحان اللہ تخلیق دے بندرے دل پر دی تخلیق دے بندرے دل پر دی تخلیق دے بندرے دل پر دی رب محفل آپ سجائی بیٹھے ادھے وانگو جگتے جوڑیا نہیں برفانا خود فرمائی بیٹھے اگنو جگدہ سلطان لکھا یاسین تہا قرآن لکھا ادھی اکھ کو عین ایمان لکھا کہیں جاتے پل فرقان لکھا جبریل کو میں دربان لکھا ایکو جی منتے جد چان لکھا جد نادیاں تشبیاں کرنی پڑ جھر جنگلیں کو رنگ لئی بیٹھے تخلیق دے بندرے دل پر دی رب محفل آپ سجائی بیٹھے قرآن مجید آیات دے وچ اندہ ذکر زبور تورات دے وچ پیا رجب ستابی رات دے وچ ای چس ہو سی ملاقات دے وچ ہل ہو سی کائنات دے وچ وے گنہگار امت دے جرماں تے اور رحم دا کلم پھرائی بیٹھے تخلیق دے بندرے دل پر دی میرا دل دے شان امام حسین تے دو جملے پڑھ دے حکم تھے میرا دل دے پڑھا